ہے سرکار محمد عربی دی، آمد ہے سرکار محمد عربی دی، عشق نبی دے یار رضا نو رنگیا ملیا مینو جو جشن منا سونا آیا ہے، گھر نو سجا سونا آیا ہے، نبی دی آمد تے رب سونے پتر ونڈے نے سونے سونے، نبی دی آمد تے رب سونے پتر ونڈے نے سونے سونے، جن جگ نو اے رنگ لایا ہے، جن جگ نو اے رنگ لایا ہے، او جگ او تے او سونا آیا ہے۔ یا ایوہ النبی، اے نبی، انا ارسلناکا، بے شک اسی تو ان بنا کے بھیجیا، انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا، تو ان امتیاں دا گواہ بنا کے بھیجیا، تو ان خوشخبریاں سنان والا مبشرا، خوشخبری سنان والا بنا کے بھیجیا، و نذیرا تے رب دی جیڑا ڈر ہے وہ سنان والا بنا کے بھیجیا، وداعین الی اللہ باذنہ، اور اللہ دی طرف دی مرضی نال، اللہ دی طرف اجازت نال بلان والا بنا کے بھیجیا، وسراجا منیرا تے چمکتا سورج بنا کے بھیجیا۔ وہ دو کنے تکنے چن چودویں دا، او دو کنے تکنے چن چودویں دا، او دو کنے تکنے چن چودویں دا، جدو زلف سونے ہٹا دیونی وضو نہ ہوئے تو نماز نہیں ہوندی، اسی طریقے کار نہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نال محبت اگر نہیں ہے ساڑا ایمان نہیں ہے، کیونکہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، کہ تواڑے جو اس وقت تک کوئی شخص کامل ایمان والا نہیں ہو سکتا جب تک اس کے دل دے اندر میری محبت اپنے مال جان اولاد والدین تو ود نہ جائے۔ تیرے قبضے چ دے چھڑیاں سونیا اے تقدیراں اے تدبیراں، ستارے چند تے سیارے نشانے سارے تیرے نے، خدا فرمایا محبوبہ تحقیق آ گیا، برہان من ربکم، اپنے رب دی طرف دلیل، اس تو کیا مراد ہے دلیل؟ تو پچھلی امتاں دے اندر انبیاء کرام نو ویکھیے کہ ہر نبی کوئی نہ کوئی معجزے لے کے آیا، کسی کو 2 معجزے، کسی کو 3 معجزے، کسی کو 7 معجزے موجود نال، وہ معجزے وکھا کے اللہ تبارک و تعالیٰ جی طرف دلیل پیش کر دیان کہ میں نبی ہاں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ تبارک و تعالیٰ فرمایا کہ برہان من ربکم، اے لوگوں میں جڑا نبی بھیج رہا اے میری طرفوں سراپا معجزہ بنا کے میں بھیج رہا، سر تو لے کے پیران دے نواں مبارک تک اللہ تعالیٰ اپنے حبیب کریم صلی اللہ علیہ وسلم سراپا معجزہ بنا کے بھیجیا۔ آمد ہے سرکار محمد عربی دی، آمد ہے سرکار محمد عربی دی، نبیاں دے سردار محمد عربی دی، آمد ہے سرکار محمد عربی دی، آمد ہے سرکار محمد عربی دی،
رب نے جشن منائے یارو عرشاں تے امت عید منائی رل کے فرشاں تے امت عید منائی رل کے فرشاں تے ہوئی خوشی لکبار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی نبیاں دے سردار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی جگمگ کر دیاں لڑیاں ویکھو ہر پاسے خوشبو نال ہواواں بھریاں ہر پاسے وکھری ہے مہکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی لب سونے تے سونے نین محمد دے تھا تھا تے نغمے گونج درین محمد دے سونی گفتار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی نبیاں دے سردار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی جبرائیل نے آپ ملائے جھنڈے نے رب نے کائنات نو پتر ونڈے نے رب نے کائنات نو پتر ونڈے نے چاہت دل وچکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی تھا تھا تے نغمے گونج درین محمد دے سونی گفتار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی نبیاں دے سردار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی جبرائیل نے آپ ملائے جھنڈے نے رب نے کائنات نو پتر ونڈے نے رب نے کائنات نو پتر ونڈے نے چاہت دل وچکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی عشق نبی دے یار رضا نو رنگے آئے ملیا مینو جو بھی رب تو منگے آئے ملیا مینو
جو بھی رب تو منگیا ہے ہووے دید اکوار محمد عربی دی ہووے دید اکوار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی نبیاں دے سردار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی آمد ہے سرکار محمد عربی دی یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ہووے خیر نصیباں دی اچھی آواز نال کہہ دو سبحان اللہ ہووے خیر نصیباں دی رب دا حبیب آیا او گل بن گئی غریباں دی رب دا حبیب آیا او گل بن گئی غریباں دی جشن منا سونا آیا ہے گھر نو سجا سونا آیا ہے مل کے پڑھ لیں جشن منا سونا آیا ہے گھر نو سجا سونا آیا ہے سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا سونے کی آمد مرحبا پیارے کی آمد مرحبا اچھے کی آمد مرحبا سچے کی آمد مرحبا لجپال کی آمد مرحبا اکھیاں بیچا سونا آیا ہے خوشیاں منا سونا آیا ہے جشن منا سونا آیا ہے گھر نو سجا سونا آیا ہے نبی دی آمد تے رب سونے پتر ونڈے نے سونے سونے نبی دی آمد تے رب سونے پتر ونڈے نے سونے سونے جن جگ نو اے رنگ لایا ہے جن جگ نو اے رنگ لایا ہے او جگ ہوتے او سونا آیا ہے جشن منا سونا آیا ہے گھر نو سجا سونا آیا ہے می کرم دا تھمیا نہیں تیرے جیا سونا سونیا کسے ماں نے جمیا نہیں تیرے جیا سونا سونیا او کسے ماں نے جمیا نہیں نبیاں دا جو سلطان عرشاں دا جو مہمان سیدہ آمنہ دا جایا ہے سیدہ آمنہ دا جایا ہے او جاگے ہوتے او سونا آیا ہے گنیا کد گاواں گے جدوں تک زندگی ہے
میلاد مناواਂਗੇ ਗੋਦੀ ਵਿੱਚ ਲੈ ਕੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਨੂੰ ਰੱਬ ਦੇ ਓ ਯਾਰ ਮਨ ਮੋਣੇ ਨੂੰ ਹਲੀਮਾ ਆਖੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਨੂੰ ਹਲੀਮਾ ਆਖੇ नबी सोने नू ए घर मेरा तू चमकाया है जश्न मना सोना आया है घर नू सजा सोना आया है। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम क़ाल अल्लाहु तबारक व तआला फ़िल क़ुरआनिल मजीद वल फ़ुरक़ानिल हमीद या अय्युहन नबिय्यु इन्ना अर्सलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निहि व सिराजन मुनीरा सदक़ल्लाहु मौलाना अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल करीम। पढ़िए अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नबी अल्लाह व अला आलिका व अस्हाबिका या रहमतल लिल आलमीन। सब तो पहले तमाम मेरे इलाका नूं दिल दी गहराइयां नाल तमाम मिलाद कमेटी नूरखाने वाले दी तरफों मेरी तरफों दिली ईद मुबारक। अल्लाह तबारक व तआला जल्ल जलालुहू तुहाडा ये अंदाज़ जिहड़ा तुसी हर साल अपनांदे हो अपनी बारगाह दे अंदर कबूल फरमाए, मज़ीद इसी बरकतां तरक्कियां अता फरमाए। कुरान दी आयत में पेश की थी इख्तसारन तुहाडे सामने पेश करदा तर्जमा दे कुछ नुकात कि अल्लाह ताला फरमांदा है कि ए नबी या अय्युहन नबिय्यु, ए नबी इन्ना अरसलनाका बेशक असी तुहान बना के भेजिया, इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा तुहान उम्मतियां दा गवाह बना के भेजिया, तुहान खुशखबरियां सुनाण वाला मुबश्शिरन खुशखबरी सुनाण वाला बना के भेजिया, व नज़ीरा ते रब दी जेड़ा डर है वो सुनान वाला बना के भेजिया, वदाइयन इलल्लाहि बिइज़निही और अल्लाह दी तरफ उसदी मर्जी नाल अल्लाह दी तरफ इजाजत नाल बुलाण वाला बना के भेजिया, व सिराजम मुनीरा ते चमकदा सूरज बना के भेजिया। गौर करो कि ये सिफात जड़ी हैं ये रब फरमा रहे या अय्युहन नबी, ए नबी साढ़े नाल ते खिताब कोई नहीं हो रहा, असी विचों हटे हुए हैं। रब फरमा रहा या अय्युहन नबी, ए नबी मैं तन मुबश्शिर बना के भेजिया, मैं तन नज़ीर बना के भेजिया, मैं तन दाई इलल्लाह बना के भेजिया, मैं तन चमकदा सूरज बना के भेजिया। मौला ये खिताब जड़ी है ये सारी शाना तू नबी नूं दित्तियां ने, उन्होंने तो पता कि भी ये शाना मैंने रब दित्तियां ने, तू उन्होंने दस जेड़े अबू लहब हैं अबू जहल हैं उन्होंने लोगों को दस के भाई ये लोगों मैं अपने नबी दी ये शाना बना के भेजा है, तू नबी नाल ही खिताब कर रहे हैं। रब फरमाया इख्तिसार दे नाल रब फरमाया कि इंसान नूं मैं पैदा किया है, ये दो टंगां वाला जिहड़ा जानवर है इसकी नफसियात मैं पहचानदा, इहदे सामने बड़े तो बड़ा सच भी रख छड़िया जावे, कुछ मनण वाले हो जाते हैं कुछ इनकारी हो जाते हैं। सब तो बड़ा सच केड़ा है, क़ुलू ला इलाहा इल्लल्लाह। आका करीम अलैहिस्सलाम फरमाया लोगों पढ़ो ला इलाहा इल्लल्लाह, रब के अलावा कोई इबादत के लायक नहीं। सब तो बड़ा सच ये है। रब फरमाया कि इतना बड़ा सच इस इंसान के सामने रख दिता बच्चे तो फिर भी कुछ इनकारी हो वैसन कुछ मनने ले हो वैसन। नबी आखिर ज़मान अल्लाह तबारक व तआला जल्ल जलालहू खत्मुल मुरसलीन बना के भेजा, फिर भी एक काना बगैरत इंसान जलील इंसान खड़ा होया, झूठा इंसान मक्कार फरेबी उस नबूवत दावा किया, कुछ मनने वाले हो गए कुछ उहदे इनकारी हो गए जेड़े ईमान ते पुख्ता रहने वाले हैं। रब फरमाया कि इंसान नूं मैं तखलीक किया है, उहदी नफसियात नूं मैं जानदा, इंसान दे सामने कोई भी शय रखी जावे कुछ उसते इनकारी हो जाते हैं कुछ मनने वाले हो जाते हैं। ऐ मेरे हबीब ये जड़ी मैं सिफात तेन बयान कर रहा
یہ جڑا تن میں خطاب دے رہے ہیں اس دے اندر حبیب تیری شانہ میں جڑی بنا بنا کے بھیجیا میں نے گوارا ہی نہیں کہ میں اپنے انسان نو خطاب کر کے بیان کراں کہ اے لوگو میں اپنے حبیب نو اے شانہ دے کے بھیجا ہے کہ کدائی ای نہ ہوئے کہ میرے بندے جو انکاری بن جان میں نے گوارا ہی نہیں میں نے میری عزت نو گوارا نہیں کہ میں حبیب جڑی جڑی شانہ صفتہ میں تن دے کے بھیج رہا اے عوام نو میں دساں تے عوام وچ کوئی بندہ تیری شان دا انکار کرے میں تن دے رہا میں کیسے انکار کر سا تو جے لے رہے ہیں تو کہ میں انکار کر سے نہ ادو انکار ہو سی نہ ادو انکار ہو سی رب جڑی شان بنائی ہے آپ آقا کریم علیہ السلام دی وہ شانہ دے کے اللہ تعالیٰ بھیجیا تے فرمایا کہ مومنو مبارک ہوئے تو آڑے تے رب احسان کر چھڑیا رب فرما رہے لقد من اللہ علی المؤمنین اذ باعث فیہم رسولا جتنی شانہ میں عطا بنا کے میں حبیب بھیجیا مومنو تو آڑے تے میں احسان کیتا سر تو لے کے پیر تک شان ہی شان ہے رب دی کتنی رب دی انعام و اکرام ہے پر رب نہیں فرمایا مو انسان میں اے نعمت دے کے میں تیرے تے احسان کیتا رب فرما رہا ہے نا کہ تو میری نعمتوں نو شمار اس نہیں لا سکتا لیکن ایک نعمت دے کے رب فرما رہے میں احسان کیتا پتا چلیا کہ کل کائنات دی سب تو وڈی نعمت اللہ تعالیٰ دے حبیب کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ہے تے کیوں نہ اسی انہاں دا گج وج کے میلاد منائیے کیوں نہ اسی جلوس میلاد دے اندر شرکت کریے تے کیوں نہ نعرے لائیے بالکل بڑھتا ہے کیونکہ احسان مند وہ ہوندہ ہے حقیقی بندہ مسلمان وہی ہے جیڑا احسان فراموشی نہ کرے احسان مندی کرے ساڑھے ذات احسان ہے کہ انہاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دنیا تو ہٹا کے دنیاوی بتاں تو ہٹا کے وحدہ لا شریک دی طرف سن موڑ دیتا اللہ تبارک و تعالیٰ جل جلالہ دی جڑی شریعت اللہ تعالیٰ فرمایا اس دی طرف موڑ دیتا قرآن دی طرف موڑ دیتا اللہ تبارک و تعالیٰ جل جلالہ ساڑھا تو اڈا ہونا اگے مکمل میلاد جلوس دے میلاد نو مکمل کرن دی توفیق رفیق عطا فرمائے تے ساڑی حاضرین اپنی بارگاہ قبول فرمائے اللہ تبارک و تعالی جل جلالہ پورے اہل علاقہ دے اپنا کرم فرمائے مزید آقا کریم علیہ السلام دی محبت عطا فرمائے دعا فرما لو آمین الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول الکریم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار اللہم اغفر وارحم وانتا خیر الراحمین اللہم اجرنا من النار یا مولا کریم مبارک دن یا مولا کریم اس دن صدقے ساڑی حتمی مغفرت فرما یا مولا کی مزید سے نمازی بنا عشق محبت نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا مزید دل اجاگر فرما ختم نبوت تحفظ ناموس رسالت دے حوالے نال جتنے یا مولا کریم و شاک نکلے ہوئے نے تمام دی خیر فرما یا مولا کریم اس جلوس میلاد دے اندر جتنے شرکاء شریک ہوئے نے مزید ہوندی جا رہے نے تمام دی حفاظت فرما انہاں دی خیر فرما مزید انہاں ترقیاں عطا فرما یا اہل علاقہ تے اپنے رحم و کرم دا نزول فرما تمام علاقے والے افراد نو یا مولا کریم سچا پکا عاشق رسول بنا نمازی بنا قبر دی آخر دی حشر دی تیاری کرن دی توفیق عطا فرما یا مولا کریم ساڑی حتمی مغفرت فرما اس مبارک محفل نو جلوس میلاد نو ساڑے واسطے توشہ آخرت بنا ببرکتہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وصحبہ وبارک وسلم صلاة و سلام علیکہ یا رسول اللہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین برحمتک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ محمد محمد صدا دیونے مل کے پڑھ لیں محمد محمد صدا دیونے ایویں عمر ساری نبھا دیونے محمد محمد صدا دیونے وہ دو کنے تکنے
چن 14ویں دا ادو کن تکنا چن 14ویں دا ادو کن تکنا چن 14ویں دا جدو زلف سونے ہٹا دیونی ہے حضور قیامت نور قیامت آمد مصطفیٰ آمد مصطفیٰ تاجدار ختم نبوت او دو زلف سونے ہٹا دیونی ہے محمد محمد صدا دیونی ہے اور جدو میں تو پوچھنا قبر وچ نکیراں جدو میں تو پوچھنا قبر وچ نکیراں آقا او دو نات تیری سنا دیونی ہے محمد محمد صدا دیونی ہے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید اہدنا الصراط المستقیم صدق اللہ مولانا العظیم درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا رحمت للعالمین سب تو پہلے تمام حاضرین و سامعین نو دل دی گہرائیاں تو دلی عید مبارک ہوئے اس مبارک جشن دے موقع دے اندر الحمدللہ پوری دنیا دے اندر عالم اسلام دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت دا دن بڑی جوش و خروش نال منایا جاندہ ہے مبارکباد دے مستحق ہیں اہل علاقہ علیہ اس ویلی علیہ کہ بھئی ہر سال نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خوشی دے اندر جلوس تا استقبال کر دینے اللہ پاک انہاں دی مال جان عزت آبروج برکتہ ترقیاں عطا فرمائے نماز دے اندر سورہ فاتحہ پڑھنا واجب ہوندی ہے تو واجب ایسی چیز ہوندی ہے کہ اس نو اگر ترک کریے نماز ساڑی قائم مکمل نہیں ہوندی اس دے اندر اسی ہر نماز ایک کہندے ہیں کہ اہدنا الصراط المستقیم اے مولا سن سدھے راستے تے چلا اے بھی شان مصطفیٰ علی آیت ہے جی او کس طرح کہ سن سدھا راستہ اسی دعا کر دیں ہر نماز دے اندر حکم ہے کہ سدھے راستے تے چلن دی دعا کرنی کیڑا سدھا راستہ او سدھا راستہ کہ جڑا نبی اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دا رستہ سن وکھایا یعنی اس رستے دے چلن دی اسی ہر نماز دعا کر دیں اللہ تبارک و تعالیٰ جل جلالہ سن اس رستے دے چلن دی توفیق عطا فرمائے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی محبت تو علاوہ اسی اس رستے دے صحیح کر کے چل نہیں سکتے کیونکہ محبت تے اتباع لازم و ملزوم نے جس طرح وضو نماز واسطے شرط ہے وضو نہ ہوئے تو نماز نہیں ہوندی اسی طریقے کار نہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نال محبت اگر نہیں ہے ساڑا ایمان نہیں ہے کیونکہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین کہ تواڑے جو اس وقت تک کوئی شخص کامل ایمان والا نہیں ہو سکتا جب تک اس دل دے اندر میری محبت اپنے مال جان اولاد والدین تو ود نہ جائے جدو ساڑے دل دے اندر دنیا دی ہر شے تو ود کے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی محبت داخل ہو گئی تے ساڑا ایمان اس وقت کامل ہو سی گیا تے ویکو نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت دا مہینہ اسی جس طرح مناندے ہیں یہ محبت دا انداز ہے لوکی آخدے نے کتے لکھیا ہے اسی حیران ہوندے ہیں کہ تمام انبیاء اکرام نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت دی تذکرے کردے رہے تمام امتیاں نو جوڑ کے تے اسی کس طرح رہ سکتے ہیں کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے اسی امتی ہیں ہر نبی یہ خواہش کیتی کہ سن آپ دا دور مل جائے
دعاواں کیتیاں خواہشاں کیتیاں لیکن سن بغیر خواہش بغیر تمنا تے اللہ تعالیٰ آقا کریم علیہ السلام دے امتی بنا چھڑیا کیوں نہ اسی ناز کریے کیوں نہ اسی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نام جپیے آپ دے جلوس کڑیے آپ دے نعرے لائیے اللہ تبارک و تعالیٰ جل جلالہ سن نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی فرامین آپ دی سنت عمل کر کے صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ دعا فرما لو الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار اللہم اغفر وارحم وانت خیر الراحمین یا مولا کریم عزیزاں اتنی محبت انداز اپنایا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خوشی نال جلوس والے نو یا مولا کریم لنگر دا اہتمام کر کے یا مولا کریم انہاں دی خدمت کیتی انہاں دی کاوش نے اپنی بارگاہ قبول فرما انہاں دے دل دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم محبت نو دن دگنی رات چگنی مزید ترقیاں عطا فرما یا مولا کریم جتنے حاضرین ہیں تمام نو پکا سچا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا عاشق بنا نمازی بنا قرآن مجید دا قاری بنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین برحمت سارے مرحبا گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا فریدی جس دا صدقہ کھائیے ہر دم گیت حضور دے گائیے فریدی جس دا صدقہ کھائیے ہر دم گیت حضور دے گائیے گج بج کے نعرے لاؤ سارے سونا دنیا تے آیا مرحبا مرحبا آنکھوں سارے مرحبا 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 آنکھوں سارے مرحبا کلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیہ یا حبیب اللہ خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے مل کے پڑھ لو خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے میں خالق ساری دنیا دا سونیا تو مالک ساری دنیا دا کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے خدا فرمایا محبوبہ زمانے سارے ازاں ہووے نماز ہووے سونیا درود ہووے یا سلام ہووے جو گونجن ہر طرف سجنا ترانے سارے تیرے نے خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے تیرے قبضے چ دے چھڑیاں سونیا اے تقدیراں اے تدبیراں ستارے چند سیارے نشانے سارے تیرے نے خدا فرمایا محبوبہ امیراں نال کر لیندا محبت ہر کوئی ناصر
غریبا نال محبوبا غریبا نال محبوبا یارانے سارے تیرے نے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید قد جاءکم برہان من ربکم صدق اللہ مولانا العظیم۔ سب تو پہلے نتھیں علاقے واسطے جتنے حضرات شریک نے سارے حضرات نو عید میلاد النبی بہت بہت مبارک ہوئے، مبارکباد مستحق ہو کہ ہر سال جلوس تے استقبال بھی کر دے ہو تے جلوس دے اندر شرکت بھی کر دے ہو۔ اللہ تبارک و تعالیٰ تواڈی اس کاوش نو قبول فرمائے، ادھے صدقے سارے بڑے نکے نو نمازی بنائے، بولو آمین۔ اللہ تبارک و تعالیٰ قرآن فرما رہا ہے قرآن مجید فرقان حمید دے اندر کہ قد جاءکم برہان من ربکم، تحقیق آ گئی تواڈے کول آ گیا دلیل بن کے اللہ تبارک و تعالیٰ جل جلالہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو لوگاں دی طرف بھیج دیتا۔ قد جاءکم آ گیا، اسی تے بھی آخ دینا سونا آ گیا، قرآن دے الفاظ نے قد جاءکم تحقیق آ گیا، برہان من ربکم اپنے رب دی طرف دلیل۔ اس تو کیا مراد ہے دلیل؟ تو پچھلی امتاں دے اندر انبیاء کرام نو ویکھیے کہ ہر نبی کوئی نہ کوئی معجزے لے کے آیا، کسی کول 2 معجزے، کسی کول 3 معجزے، کسی کول 7 معجزے موجود نان، وہ معجزے وکھا کے اللہ تبارک و تعالیٰ جی طرف دلیل پیش کر دیان کہ میں نبی ہاں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ تبارک و تعالیٰ فرمایا کہ برہان من ربکم، اے لوگوں میں جڑا نبی بھیج رہا اے میری طرفوں سراپا معجزہ بنا کے میں بھیج رہا ہوں، سر تو لے کے پیران دے نواں مبارک تک اللہ تعالیٰ اپنے حبیب کریم صلی اللہ علیہ وسلم سراپا معجزہ بنا کے بھیجیا۔ اسی کیوں نہ آقا کریم علیہ السلام دی ولادت تے خوشی منائیے کہ اللہ تبارک و تعالیٰ جل جلالہ فرما رہا ہے کہ جدو تو نعمت ملے اس نعمت تا شکرانہ ادا کرو۔ میں مومنہ تے احسان کیتا کہ انہوں نے اپنا حبیب عطا فرما چھڑیا، اپنا حبیب مومنہ نو عطا فرما دیتا، اسی یہ شکرانے نعمت واسطے آقا کریم علیہ السلام دی آمد دا جشن منان دیا تاکہ اس دی بدولت ساڑے ایمان اضافہ ہوئے تے دوسرے نمبر تے کفر جڑا ہے وہ لرز کے رہ جائے۔ اے آج بھی 15 صدیاں تقریباً بیت گئیاں، آج بھی اپنے آقا کریم علیہ السلام نے اس حد تک محبت کر دینے کہ انہاں دی دتا ہویا احسان کلمے دا آج تک بھی یہ نہیں بھولے۔ اللہ تبارک و تعالیٰ جل جلالہ سن آقا کریم علیہ السلام دی محبت قائم و دائم رکھے تے اللہ تعالیٰ یہ جشن تعصب قیامت تک اللہ تعالیٰ اس نو رواں دوا رکھے۔ الحمدللہ ہر سال تواڈے طرفوں جلوس کے اندر شریک ہوندے نا، نوجوان بچے شریک ہوندے نے، بزرگ بھی شریک ہوندے نے۔ اللہ تبارک و تعالیٰ جل جلالہ ساریاں نو عمر دراز بالخیر فرمائے، سارا دے ایمان اضافہ فرمائے۔ وما علینا الا البلاغ، میں دعا فرما لو آمین۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسوله الكريم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ یا مولا کریم بچہ احمد انہوں دے والد صاحب یا مولا کریم انہوں سے تندرستی عطا فرما، انہوں دے مال جان عزت آبروج برکت ترقیاں عطا فرما۔ یا مولا کریم انہوں دے اس کاوش نو اپنی برگاہ قبول فرما لے، اس دی برکت نال یا مولا کریم انہوں دن دگنی رات چگنی یا مولا کریم ایمان دے اندر دنیا دے اندر ترقیاں عطا فرما دے۔ یا مولا کریم ہمارے علاقہ تے اپنی رحمت برکت نزول فرما، مزید آقا کریم علیہ السلام دی محبت عطا فرما دے ببرکتہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وصحبہ وبارک وسلم صلاۃ وسلام علیک یا رسول اللہ۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین۔